اخیراً کیا کر دے آخری گلہ تے میرا سلام تیار کریا جے اولاد فوت ہو جائے میرے پیغمبر نو اللہ نے قاسم تے عبداللہ دیتے اے جناب حضرت قاسم تے عبداللہ دوئی فوت ہو گئے میرے نبی اور پوری کائنات دے سب نالو اچھے مقام والے نبی اللہ تے بعد سب نالو بلند مقام میرے حبیب کبریا دا حضرت قاسم تے عبداللہ رب دیتے فوت ہو گئے 3 بیٹیاں فوت ہو گئیاں ایکو بیٹی ہے ہن مدینہ طیب ہے تے حضرت نبی پاک دی آخری عمر دا آخری حصہ غالباً کوئی جناب 58 سال عمر ہوئے گی یا جناب والا کو 57 58 55 ایک درمیانی عمر دا حصہ ہوئے گا تے اللہ پاک نے بیٹا دیتا ہے ابراہیم دیتا ہے جدوں جناب وہ بیٹے قاسم تے عبداللہ فوت ہوئے نا مکے والے بڑے تانے مارے محمد کریم صلی اللہ علیہ وسلم بڑے پریشان ہوئے میرے آقا غم بڑا صدمہ بڑا آسمان تو قرآن آیا سونیا پریشان نہ ہو انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر سونیا تسی نہ گھبرایا جے انہاں دا نام مٹ جائے گا تہاڈا نام قیامت تک بلکہ جب تک اللہ پاک دا نام ہے تب تک میرے پیغمبر دا نام رہے گا ادھر جناب والا ابراہیم بیٹا دیتا وقت گزریا اجے بچپن عمر ہے تے بیٹا بیمار ہو گیا ہے نبی پاک مسجد نبوی چک پیغام لے کے آن والا آیا انہیں آکیا سونیا ابراہیم بڑا بیمار ہے میرے پیغمبرہ ویکھیا جے نبی پاک اولاد دیئے نہیں محبت ہویا کر دیئے تفسیر والا لکھ دے راوی بیان کر دے نبی پاک جلدی نہ لٹے تے انج لگ دے جی میں کبرا کے دوڑ کے نبی پاک جا رہے جلدی نال گئے اپنی اس بیوی دے گھر دے اندر گئے نا جا کے دیکھئے تے ابراہیم بڑیاں تکلیفاں دے اندر میرے پیغمبر نے اس طرح اپنی گود چے اٹھا لیا ہنج لگ دے جویں بیٹا اپنے بابا دا انتظار کر دے پیا انج جناب گود چے لٹایا ہچکی لئیے تے ابراہیم پتر دی روح پرواز کر گئی ہے میرے پیغمبر نبی پاک کدی جلاب کتے ڈولے نہیں سن حضور پاک بڑے بڑے دکھ آئے صدمے آئے میرے پیغمبر اللہ پاک نے حوصلہ بڑا بڑا دیتا سی پر جدو اج اولاد اپنا لال اپنا پتر اج دنیا تو جا رہے ہیں جدے نبی پاک دل دی اندر غلطی ہوئے گی نا اے ابراہیم میں تے کیا سی تو میرے بڑا پیدا سہارا بنے گا تو نہیں ٹر گیا ہے ادھر جناب نبی پاک دیاں اکھاں چوں آنسو نکل آئے ادھر جنازہ بھی نبی پاک نے آپ پڑھایا ہے آنسوਆਂ دی برسات سے پڑھایا ہے نبی پاک اس طرح جدوں بھی کوئی مسلمان فوت ہوندا حضور قبر سے اتر کے آپ اس نو اتار دے آج بیٹا فوت ہویا ہے تے ہمت نہیں اولاد جاوے تے لک ٹوٹ جاندا ہے حبیب کبریا انج پیچھے ہو گئے تے جناب ابراہیم نو صحابہ اتار دینے پہ زاروں کی دار نبی پاک روئی جان دینے پہ آنسو نکلی جان دینے پہ ایک پروانے تے نوکر نے نبی پاک دی کمر دے انجا ہاتھ رکھیا سونے صبر کرو تسی تے سانو آن دے ہو میرے پیغمبر دیا اکھاں چو ڈگ دے آنسو صحابہ نے ویکھے تے نبی پاک فرمان دینے صحابیو او میرے پروانے ہو اکھاں دا رونا جیسے میں بھی تے نبیاں میں بھی دیکھ بابا میں بھی تے اولاد دا بابا میرے سینے چے بھی دل میرا پتر گیا ہے تے میں تے غم میں نا میرا بھی دل غم نال بھریا پیا ہے حضور پاک فرمان دینے فرمایا ابراہیم تیریاں جدائیاں دا پتر صدمہ تے بڑھائے تیریاں جدائیاں نے محمد تے بڑے صدمے لے آندے نے میں بڑا غم زدہ ہویا
پتر پر میں زبان چو لفظ اوہی کمانگا جڑے رب نو راضی کر دے میں رب نو ناراض کرنے والے لفظ نہیں بولاں گا اولاد دا دکھ بندے نو بھڈیاں کر دیتا ہے اتے بڑے بڑے جناب ایسے ایسے بندے بیٹھے ہونگے کسے دا جوان پتر اس جھگ تو ڈر گیا کسے کل کوئی نہ آؤ انبیاء دی زندگی نو بڑھو تے صبر کریا کرو رحمان کو لو ہر ویلے دعا کرنا تیرا کم میں تینو اولاد نیک دینا میرے رحمان دا کم میں اٹھیا کو سبحان اللہ رب نو پکاریا کر اگر دکھ آوے تے صبر کر انبیاء دی طرح اللہ پاک بڑے رنگ لاندا گلاں بڑیاں وقت ہو گیا انشاءاللہ پھر کتے گفتگو کرانگے اللہ تعالیٰ جو سنایا عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین